الرحمن الرحیم۔ اج اسی جس درگاہ تے بہہ کے پروگرام کر رہے ہاں، ساڈی انتہائی خوش قسمتی کہ اج اس دربار شریف دے اندر ادب دے بادشاہ رومی کشمیر حضرت میاں محمد بخش صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ دی ہمشیرہ محترمہ اور انہاں دے دیگر خاندان دیاں قبراں نیں ایتھے۔ اور اج دا ایہہ پروگرام بابا جی راجو سرکار المعروف پیر بھکنا، سرزمین دھوریہ توں اسی اج دا ایہہ پروگرام کر رہے ہاں اور امید کرنے ہاں کہ پہلے پروگرام دی طرح تسی ایہنوں وی پسند کرو گے۔ ساڈی خوش قسمتی ہے کہ اج اسی میاں صاحب دے خاندان دیاں قبراں دے کولے بہہ کے تے پروگرام جیہڑا ہے اوہ تہاڈی خدمت پیش کر رہے ہاں اور سیف الملوک دے چند سخن تہاڈی خدمت وچ پیش کراں گے۔ حسن جمال تیرا کس کارے، حسن جمال تیرا کس کارے۔ سبحان اللہ۔ عاشق سکدا مرسی جاں دیدے نابینے ہوئے، پھر سرمہ کی کرسیں تے جاں کھیتی دا ککھ نہ رہیا تے نہ سکا نہ ہریا۔ اوئے کس کم دھپ پکاون والے تے کس کم بدل ورھے آ۔ کس کم دھپ پکاون والے تے کس کم بدل ورھے آ۔ تے فجر ویلے دیے مٹھیے کولے، فجر ویلے دیے کالیے کولے، تے نہ بول غماں دی بولی۔ اے نہ وس تیرے تے نہ وس میرے، لکھیا پے گیا جھولے۔ تے آئی باجھ نہ مردا کوئی، آئی باجھ نہ مردا کوئی، جے ڈگے اسمانوں توڑے وچ سمندر ڈوبے، تے خوف نہیں کجھ جانوں۔ تے آئی دے دن بچدا نہیں، تے جے سو پائیے پیر۔ او لکھ دوا ہک ککھ نہ لگدی، تے ہتھوں بندے مورے۔ تے آپ فرماندے نیں، جنہاں درد عشق دا ناہیں، تے کد پھل پاون دیدارو۔ جے رب روگ عشق دا لاوے، تے لوڑ نہیں کوئی دوا رو۔ تے آپ فرماندے نیں، عاشق بنن سکھالا ناہیں، تے ویکھاں نیوں پتنگ دے۔ خوشیاں نال جلن وچ آتش، تے موتوں ذرا نہ سنگدے۔ تے جے او جان منگے تاں جلدی، تے سر اگے چا دھریے۔ سو سیانا تے مت اکو، اوئے ڈاڈھے کولوں ڈریے۔ تے آپ فرماندے نیں، ربا کس نوں، ربا ربا، ربا، ربا کس نوں پھول سناواں، تے دکھ دلے دا سارا کون ہووے اج ساتھی میرا، تے دکھ ونڈاون ہارا۔ تے آپ فرماندے نیں، اس ندی وچ چبھی مارے، تے جے کوئی ہمت کر کے، سدا سکھالا ہوئے رہسی بھائی، تے کی کم باہر تر کے۔